وزیر اعلیٰ سندھ تے اپوزیشن لیڈر نگران وزیر اعلیٰ لئی تاحال کوئی نام سامنے نہ لا سکے۔ ذرائع دا کہنا ہے کہ نگران وزیر اعلیٰ لئی مراد علی شاہ تے اپوزیشن لیڈر رانا انصار دے درمیان ملاقات ہوئی، جیہدے دونوں جانب توں نگران وزیر اعلیٰ لئی فی الحال کوئی نام زیر غور نہیں لایا۔ ذرائع دے مطابق وزیر اعلیٰ تے اپوزیشن لیڈر دے درمیان ملاقات وچ سابق وزیر ناصر شاہ وی موجود سی، جدکہ اس دوران دونوں جانب توں ایہہ طے پا گیا ہے کہ قیادت توں مشاورت توں بعد نام پیش کیتے جان گے۔ رانا انصار نے کہیا ہے کہ اج وزیر اعلیٰ سندھ توں پہلی نشست ہوئی ہے۔ ایہناں نے اپنے نام میرے سامنے نہیں رکھے تے میں وی اپنے نام وزیر اعلیٰ دے سامنے نہیں رکھے۔ وزیر اعلیٰ سندھ نے کہیا ہے کہ میں لیڈرشپ توں مشاورت کر رہیا واں۔ میں کہیا ہے کہ میں ہالے اپوزیشن توں مشاورت کر رہی ہاں۔ اپوزیشن لیڈر دا کہنا سی کہ اتفاق نہیں ہویا تے گل پارلیمانی کمیٹی تک جائے گی، پارلیمانی کمیٹی وی اتفاق نہیں ہویا تے گل الیکشن کمیشن تک جائے گی۔ وزیر اعلیٰ بلوچستان نے اسمبلی تحلیل کرن دی ایڈوائس تے دستخط کر دتے۔ ذرائع دے مطابق وزیر اعلیٰ بلوچستان عبدالقدوس بزنجو دی جانب توں دستخط کیتے جان توں بعد ایڈوائس اج منظوری لئی گورنر سندھ بلوچستان نوں بھجوائی جائے گی۔ ذرائع دے مطابق کئی روز توں اسلام آباد وچ قیام پذیر وزیر اعلیٰ بلوچستان اپنی جماعت بی اے پی دے رہنماواں دی رائے لین توں بعد دیگر سیاسی جماعتاں دے رہنماواں نال مشاورت کر رہے نیں۔ ذرائع دا کہنا ہے کہ اس وقت نگران وزیر اعلیٰ لئی جمعیت علماء اسلام دی جانب توں سابق رکن قومی اسمبلی عثمان بادینی، بی این پی دی جانب توں رکن صوبائی اسمبلی حمل کلمتی تے پاکستان پیپلز پارٹی دی جانب توں علی حسن زہری دے نام دتے گئے نیں۔ اس توں علاوہ سابق بیوروکریٹ شبیر مینگل دا نام وی زیر غور ہے۔ نگران وزیر اعلیٰ دا نام فائنل ہون توں بعد 14 رکنی صوبائی نگران کابینہ تشکیل دتے جان دا امکان ہے۔ واضح رہوے کہ گزشتہ روز گورنر سندھ کامران ٹیسوری نے وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ دی ایڈوائس تے سندھ اسمبلی توڑ دتی۔ گورنر سندھ کامران ٹیسوری نے وی سندھ اسمبلی توڑن دی سمری تے دستخط کر دتے، جس توں بعد ہی صوبائی کابینہ تحلیل ہو گئی۔ سندھ اسمبلی 4 سال 11 ماہ تے 29 دن قائم رہی۔ وزیر اعظم تے اپوزیشن لیڈر دے درمیان نگران وزیر اعظم لئی مشاورت دا دوسرا دور جاری۔ وزیر اعظم شہباز شریف تے تحلیل شدہ قومی اسمبلی دے اپوزیشن لیڈر راجہ ریاض دے درمیان مشاورت دا ایہہ دوسرا دور ہے، جس لئی راجہ ریاض تے وزیر اعظم ہاؤس پہنچے، جتھے دونوں شخصیات دی مشاورت جاری ہے۔ ذرائع دے مطابق راجہ ریاض نے گزشتہ روز وزیر اعظم نال ملاقات وچ نگران وزیر اعظم لئی تن نام تجویز کیتے سی، جس تے وزیر اعظم شہباز شریف نے گزشتہ رات اتحادیاں نال مشاورت مکمل کر لتی ہے۔ ذرائع دا کہنا ہے کہ راجہ ریاض دی جانب توں نگران وزیر اعظم لئی دتے جان والے ناماں وچ چیئرمین سینیٹ صادق سنجرانی دا نام وی شامل ہے۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی نے وزیر اعظم شہباز شریف تے تحلیل شدہ قومی اسمبلی دے قائد حزب اختلاف راجہ ریاض نوں 12 اگست تک نگران وزیر اعظم دا نام دین دا کہیا ہے۔ ایہناں نے لکھیا ہے کہ آئین دے تحت وزیر اعظم تے قائد حزب اختلاف نوں قومی اسمبلی دی تحلیل دے 3 دن دے اندر نگران وزیر اعظم دا نام تجویز کرنا ہوندا ہے۔ M Q M Pakistan M Q M London دے راستے تے چل پئی ہے۔ میئر کراچی مرتضیٰ وہاب تے سابق صوبائی وزراء دے نال پریس کانفرنس کردے ہوئے وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ نے کہیا ہے کہ اللہ دا شکر ادا کردے ہاں کہ اسمبلی نے مدت پوری کیتی۔ نئے نگران وزیر اعلیٰ دے آن تک میں وزیر اعلیٰ دے طور تے خدمت جاری رکھاں گا۔ اپوزیشن تے ساڈے متفق ہون تے نیا نگران وزیر اعلیٰ آ جائے گا۔ کسے نتیجے تے نہیں پہنچے تے الیکشن کمیشن دے کول معاملہ جائے گا۔ مراد علی شاہ نے کہیا ہے کہ پارٹی قیادت دا شکر گزار ہاں کہ ایہناں نے میرے تے اعتماد کیتا تے مینوں 5 سال وزیر اعلیٰ رکھا۔ ایہہ وقت نہایت ہی مشکل رہیا، مگر تمام ارکان اسمبلی ثابت قدم رہے۔ 2018 اچ اسی آئے تے چند ماہ اچ ماحول ایسا بن چکا سی کہ اس وقت دی وفاقی حکومت نے انتقام لینا شروع کر دتا۔ اس وقت دے وزیر اعظم کراچی آئے تے مینوں شامل نہیں کیتا گیا۔ وزیر اعظم شہباز شریف آئے تے ایہناں نے ہر پروگرام وچ شامل سی۔ اس توں پہلے شاہد خاقان عباسی آئے تے ایہناں نے وی میرے تے اعتماد کیتا تے ملاقاتاں کیتیاں۔ جو وی دعوت دتی جاندی ہے، اوہ وزیر اعظم ہاؤس توں دتی جاندی ہے۔